اگر تسی وی اک ڈاگ لور ہو اور ساڈے چینل تے آئے ہو نویں نویں، تے دوستو، سب توں پہلے چینل نوں کر لو سبسکرائب تے نال ہی دباؤ گھنٹی دے آئیکن نوں، تاکہ ہر طرح دی ڈاگز دی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ السلام علیکم fans, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے دوستو، الحمدللہ جناب، اک فیمیل ہور اپنی سیل ہو گئی آ اور ایہہ جا رہی اے تلہ گنگ۔ تلہ گنگ جا رہی آ ایہہ اقرار بھائی دے گھر۔ ایہہ تلہ گنگ نہیں، سوری، اوہ ہیگے نیں پنڈی گھیب دے۔ تلہ گنگ تھوڑا کوہاٹ روڈ آ نا، اوتھے آندا پنڈی گھیب، اوہ پنڈی گھیب دے نیں۔ تے اللہ خیر کرے، انشاءاللہ رکھوان جا رہے آں ایہناں نوں گینگسٹر۔ تے لے کے چلاں، ویڈیو نوں اینڈ تک ویکھو، تلہ گنگ والی گڈی تے رکھواواں۔ تے ایہہ ماشاءاللہ جی فیمیل نال دوویں صحت مند۔ اک فیمیل رہ گئی اے، اوہ وی فار سیل آ، نمبر سکرین تے چل رہیا ہیگا وا، جس دوست ویر نوں چاہیے تے رابطہ کر لے۔ ایہہ جالی اس کر کے لائی سی بچیاں دی کہ بچے باہر نہ آ جان۔ ایہہ تے دروازہ کھولدا، کہندے سانوں باہر کڈھو۔ تے ویڈیو نوں اینڈ تک ویکھو۔ جا رہے آں جناب، رستے دے وچوں پنجرا لواں گے، پنجرا لے کے ایہنوں وچ پاواں گے، پا کے تے ایہنوں کارگو کراواں گے سوہنے جیہے اچھے طریقے نال۔ جیہڑا کوئی دوست وی ساڈے چینل تے نواں، سبسکرائب کرو، لائک شیئر ضرور کر دیو۔ تے جیہڑے دوست اچھے اچھے کمنٹس کردے نیں ریگولر جناب، اوہناں واسطے بہت زیادہ پیار، بہت زیادہ شکریہ کہ تہاڈے ویراں دی سپورٹ دے نال ہی جناب الحمدللہ آپاں انشاءاللہ تعالیٰ آہستہ آہستہ ترقی کر رہے آں۔ بہت بہت زیادہ شکریہ جیہڑے ویر ساڈے ریگولر ویڈیو واچ کرن والے آ اور ریگولر کمنٹ کرن والے آ جناب۔ میں ہن ناں لواں تے کہندا کہندا ویڈیو بہت لمی ہو جانی اے، اس کر کے جناب لو you. لو جی، ایہہ فیمیل نے کن وی ماڑے کھلارنے شروع کر دتے۔ تھلے نہ وڑ جی، تھلے نہ وڑ جی، تھلے نہ وڑ جی۔ گڈیاں ویکھ کے تاں ڈر گئی اے۔ ٹھیک اے، ایہہ فیمیل جناب اقرار بھائی نے پسند کیتی سی، جیہدا بلیک فیس آ۔ تے ایہہ ایہدا کیج آ جی، ایہہ کیج دے اپنے اپر بیٹھی آ۔ ایہہ لے لیا جناب تے لے کے اللہ خیر کرے نکلن لگے آں تے رکھان لگے آں تلہ گنگ واسطے۔ ٹھیک اے جی، اقرار بھائی تسی وی دیکھ لیو جناب۔ تے ایہنوں لگے آں جناب چڑھان، بلیک فیس فیمیل۔ ایہہ جی ٹھیک اے جی، پیک کر لیا جی بڑا سوہنا پنجرے دے وچ، ٹھیک اے۔ تے اللہ خیر کرے، ایہنوں لے کے جا رہے آں اسی، اقرار بھائی واسطے رکھوان لگے آں جی۔ جیہڑے کوئی دوست اپنے چینل تے نویں نیں، سبسکرائب کر دین تے لائک کر دین۔ ایہہ چیک کرو جناب، مضبوط تے سردی توں محفوظ۔ جداں مرضی ایہدے اتے کوئی چیز وی آوے تے ٹینشن نہ ہوئے گی بچے نوں۔ جالی وی لگی، بچہ تہاڈا سیفلی انشاءاللہ تعالیٰ پہنچ جائے گا۔ فیر چلدے آں اڈے طرف، رکھاؤندے آں جناب تلہ گنگ والی گڈی تے، فیر ویڈیو اینڈ تک دیکھو فیر۔ دھر دے، دھر دے، کوئی گل نہیں، مر گیا ساڈا، گواچا تہاڈا۔ دھر دے وچ۔ ایڈا پیک کر کے لیایا VIP طریقے نال۔ کجھ وی نہ ہوسی۔ ہاں، کوئی نہیں بابا جی، میں کیہڑا پہلی واری رکھا کے چلاں۔ اگے وی تاں جاندا رہنا ہوسی۔ ہاں جی، تہاڈے ویڈیو ہیگیاں میری تہاڈی گڈی دیاں چینل تے۔ میں پچھلے مہینے لاوے اوہ بھیجیا تلہ گنگ کتورا اک۔ مینوں سمجھ ہے۔ تہاڈیاں ویڈیو لگیاں نیٹ تے میرے چینل تے جناب۔ ایہہ رکھا تا جی اقرار بھائی، ٹھیک اے۔ گڈی نمبر شمبر تہانوں میں دے دینا جی، کجھ وی نہیں ہوندا۔ تاں تے VIP طریقے نال پیک کر کے لیانا، کوئی سامان دی ٹھیس ٹھوس وی نہ ہووے۔ ایہہ گڈی تلہ گنگ لاوا دی، ٹھیک اے جی، اللہ خیر کرے، تے رکھوا تا جے۔ تلہ گنگ، تلہ گنگ۔ قاضی الطاف والے پمپ تے۔